ذکر کرے اور یہ زبان پڑھتے پڑھتے اگر موت آ جائے جڑا کم دنیا چ کردے مرو گے قبر چ نہیں اٹھو گے ڈرائیور کہندے نے اکثر گلاں بڑیاں کردے نے ہاں جی کہ اوندے نے کہ ڈرائیور گلاں نہیں کردا تے منہ چ کچھ پڑھدا ہے اس آکھے کہ تو گل کوئی نہیں کردا تے منہ تے پڑھنا کیوں نہ کہ جی میں درود پڑھنا اس آکھے او کیوں کہہ لگا جی وڈا پڑھا میرا مریا مریا سی نا میرے کول تے اسی انہوں نے انہوں نے پڑھ کلمہ تے او کلمہ نہیں سی پڑھدا تے کی پڑھدا ہے کہہ لگا پڑھدا سی 1 2 3 4 5 6 7 8 9 10 اے او کیوں کہہ لگا یہ آڑ دی سی شان دے اندر بڑیاں روایتاں ہیں